السلام علیکم۔ میں واں جی بابا جہادی، تہاڈا بیلی، تہاڈا سجن، تہاڈا متر۔ تے میرے کول ہمیشہ ایہہ بچہ، اللہ ایہنوں زندگی دے، سرمد بھٹی آؤندا اے۔ ایہدا چینل اے سرمد بھٹی آفیشل دے ناں تے۔ تے فیر بھاویں یاد نہ روے تے چلو اسی ایہہ ضرور تہانوں کہاں گے کہ اس بچے دے چینل نوں یار سبسکرائب کرو تے ایہہ ایڈا ای لسا نہ رکھو۔ تسی ویہندے ہو تے سبسکرائب کرن دے وچ تہانوں مسئلہ کی اے؟ مینوں ایہہ ذرا دس سکدے ہو کہ اک بٹن نوں انج دب کے دیکھو، جیوں جیوں کملی بھجے تیوں تیوں سیانی ہو۔ مطلب اج اگر ایہہ بچہ پروگرام تے کل ممکن اے، ایہہ بڑے بڑے میں بگلول دیکھے نیں جنہاں دے جناب 10-10 ہزار پہنچے پئے نیں۔ میں تے خیر گلاں ای اوہ جیہڑیاں کرنا کہ میں کسے پارٹی دا حصہ نہیں۔ بہترین طریقہ تے ایہہ ہوندا اے کہ تسی کسے پارٹی نال وابستہ ہو تے اس پارٹی دے لوک، تسی بھاویں بونگیاں ای مارو، اوہ تہانوں سبسکرائب وی کردے نیں۔ ہاں جی۔ تے تہانوں لائکس وی دیندے نیں تے بس بار بار، بار بار ویکھ ویکھ کے راضی وی ہوندے نیں، کہندے نیں ایہنے بڑا تیر چلایا۔ پر کیونکہ اسی کرنی حق سچ دی گل، سانوں تے نہیں آؤندی۔ تسی اگر سبسکرائب کرو گے تے تہاڈی مہربانی اے، درخواست کر دتی اے۔ ہاں جی، سبسکرائب کریا کرو چینل نوں، ویڈیو چنگی لگے نہ چنگی لگے تے کم از کم مونہوں پھٹیا کرو بھئی چنگی نہیں لگی۔ تسی وی تاں ہلیا جلیا کرو تھوڑا جیہا۔ ایہہ تے نہیں گل بھئی تسی مطلب مونہہ چ گھونگنیاں پائیاں نیں۔ ہاں جی، جے اسی آپس دے وچ، میں تہانوں پتہ بھئی بھٹی صاحب دی واہوا لاہ پا کرنا، کیوں جی بھٹی صاحب؟ ہاں جی، ہاں۔ جے تسی بونگی کوئی ماردے ہو تے میں معاف موف تے نہیں کردا تہانوں۔ نہیں، مینوں نہیں معاف کرنا۔ ہاں، تو اس واسطے کرنا وی نہیں چاہیدا۔ تے ہن اج دا جیہڑی صورتحال اے کہ ملک دی جیہڑی نا جی، اوہ وچ بڑیاں نویاں پولیٹیکل ڈویلپمنٹس ہوئیاں نیں، نویں نویں سیاسی تبدیلیاں آ رہیاں نیں۔ ہاں جی، پہلے تے اک رولا سی جیہڑا پتہ نہیں کی ہونا، چیف آف آرمی سٹاف دی تقرری نوں ایہناں نے ایڈا وڈا، حالانکہ روٹین دا اک مسئلہ سی۔ دوسرے ملکاں دے وچ، بھٹی صاحب، جدوں کوئی تبدیلی آؤندی اے، کوئی فوجی سربراہ بدلدا اے تے اوتھے کوئی رولا رپا نہیں ہوندا۔ اوہ اک روٹین دی کم ہوندا۔ مثلاً میں اگر تہانوں پچھاں کہ انڈیا دے ایس ویلے چیف آف آرمی سٹاف کی اے، تے تہانوں نہیں پتہ، مینوں نہیں پتہ۔ اوتھے ایڈی وڈی گل نہیں۔ نہیں۔ لیکن ساڈے ایتھے بڑا کھلارا اے۔ مثلاً دیکھو، امریکہ دے وچ، برطانیہ دے وچ، برطانیہ چ پارلیمنٹری طرز حکومت اے، پارلیمانی۔ اوتھے وزیر اعظم جیہڑا اے، اوہ حکومت دا سربراہ ہوندا اے۔ لیکن امریکہ دے وچ پریزیڈنشل ٹائپ آف گورنمنٹ اے، صدارتی نظام اے، تے اوتھے صدر جیہڑا اے، اوہ ملک دا، حکومت دا سربراہ ہوندا اے۔ سربراہ۔ تے اوتھے ایہہ تے پریشانی ہوندی اے بھئی یار ہن الیکشن ہون گے تے صدر بننا اے کہ وزیر اعظم تے کی ایہہ اوہ، اوہ کرن گے کجھ۔ ایتھے جناب سارا ٹل لوکی فوج دا سربراہ کون؟ اصل گل ایہدے پچھے کی اے؟ پتہ کیوں لوک فوج دے بارے پریشان رہندے نیں؟ کہ اوہ سمجھدے اج تک کہ ساری طاقت ہے ای فوج کولے، نہ سیاستدان اوہناں سامنے دم ماردے نیں تے نہ عدالتاں دم ماردیاں نیں تے کوئی کہانی کسے دی وی کوئی نہیں۔ میری گل سمجھدے ہو؟ ہاں جی۔ بھئی اوہناں دے پلے کجھ نہیں، ککھ نہیں، تے کرنا جد فوج نے ای اے تے فیر فوج دا ای سربراہ کیہڑا آ رہیا تے کیہڑا نہیں آ رہیا، کیہدی کیہدے نال دلچسپی اے، کیہدا کیہدے نال غرور رلدا اے۔ ایہہ گل ساری جناب باجوہ صاحب نے اپنے آخری خطاب چ، دراصل ایہہ سمجھو کہ اپنے 70 سالہ فوج دے کردار دے اتے ایہہ کردیاں ہویاں، گل کردیاں ہویاں، معذرت کردیاں ہویاں کہ سانوں نہیں سی چاہیدا بھئی اسی سیاسی معاملہ چ دخل دیندے، اسی توبہ کر لئی اور ایہدا فیصلہ کر لیا کہ ہن فوج سیاست چ حصہ نہیں لے۔ تے ایہہ جدوں ایہہ گل کر لئی، ایہہ بڑا اک دا سانوں خیر مقدم کرنا چاہیدا اس گل دا۔ اور جیہڑے لوک ایہہ کہندے نیں جی جنرل صاحب نے من لیا کہ فوج ای ہمیشہ سارا کجھ کردی رہی اے تے ایہہ تے اعتراف کر لیا، تے فیر ہن کی کریے فیر؟ مطلب فوج نوں ڈھاہ لئیے، لمیاں پا لئیے؟ اوئے اللہ دیو بندیو، اوہ تہاڈے ملک دا دفاع ہمیشہ کیہنے کیتا؟ قربانیاں تسی دیندے ہو؟ نہیں، فوج دیندی۔ فوج دیندی اے۔ ہاں جی، شہداء دی کنی لمبی لسٹ اے۔ ماشاءاللہ۔ ہاں جی، اور تہاڈے لئی، ساڈے لئی جاناں، اگر ایہہ فوج سرحداں تے نہ ہووے تے تہانوں تے انڈیا سون نہ دیوے۔ رات نوں سوں نہیں سکی، ہاں جی۔ تسی امن دی نیند سوں نہ سکو۔ ایہہ شکر کرو اللہ تعالیٰ نے ایہہ فوجی جوان جیہڑے نیں سرحداں تے پہرے دیندے نیں تے تہانوں سکھ دی نیند ایتھے ملدی پئی اے۔ وگرنہ اسرائیل، ہاں جی، اوہ صہیونی سارے اوہ ظالم دے بچے چاہندے نیں کہ جناب پنج کڈھ دیو، پنج کڈھ دیو، جین ای نہ دیو۔ اس واسطے کہ دنیا تے جیہڑی دین دے ناں تے جو ریاست بنی اے، اک ای اے۔ 57 یا جنیاں وی مسلمان سٹیٹس نیں، ریاستاں نیں، اوہناں چ واحد اک پاکستان اک ایسی ریاست اے جیہڑی لا الہ الا اللہ دی وجود تے بنی اے، اللہ دی توحید، اللہ دی وحدانیت تے اور محمد دی رسالت تے بنی۔ اور اسی ایہنوں واقعی اسلامی مملکت رہن دئیے، مطلب ساڈے کرتوتاں جدوں تیکر ساڈیاں اسلامی نہیں ہون گیاں۔ ہاں جی، اسی ایہہ دیکھنا، پھلاں دی دکان تے تسی کدی گئے ہو بھٹی صاحب؟ گئے ہو نا پھل دی دکان تے؟ اوہ تھلے تھلے بنھ دے اتے اوہناں نے نا مٹی دے پھل جیہڑے نیں اوہناں نوں اونج ای بنا کے نا، جس طرح ماڈل بنا کے لایا ہوندا تے اوہ اصل پھل نالوں وی بہت سوہنے لگدے نیں۔ ہاں جی، سجا کے لایا ہوندا۔ لایا ہوندا تے انج لگدا اے وی اس طرح ایہہ پھل نیں۔ ہاں۔ پر اوہنوں چک ماریے تے داندی ٹٹ جائے گا۔ داندی ٹٹ۔ ہنوں باہر آ جائے گی۔ ہاں جی۔ تو گل ایہہ ہے بھئی سانوں اپنے کردار توں، مطلب اوہ انگریزی چ کہندے نیں کہ if you are a Muslim, behave like a Muslim. اگر تسی مسلمان ہو تو مسلمان والی کرتوت کرو۔ کرو، کم کرو۔ If you are a Muslim, look like a Muslim. تسی مسلمان ہو تو مسلمان نظر وی آؤ۔ ہاں جی؟ ہاں جی۔ چھلے آلو ورگے منہ نہ لئی پھرو۔ ہاں جی، ایہہ جیہڑا برازیل توں پوٹیٹو منگایا اے، ایہو جیہا نہیں کوئی بندے دے پتر چار۔ اونج پچھیے نا دنیا تے سب توں سوہنا کون ہویا، تے اوہ فیر نبی کریم دے نعتاں پڑھن لگ جان گے۔ ہیں؟ تے بڑا سوہنا۔ اچھا، نبی کریم داڑھی نال سوہنے سن کہ داڑھی منا کے سوہنے سن؟ اگر داڑھی منا کے بندہ سوہنا لگدا تے ساڈا نبی وی داڑھی جیہڑی اے نا، اوہ منا چھڈدے۔ منا چھڈدے۔ پر اللہ دا حکم اوہناں نوں ایہہ سی کہ قصوا الشوارب وأعفوا اللحى، کہ تسی مچھاں نوں پست کرو تے داڑھی نوں معاف کر دیو، ایہنوں کجھ نہ کہو۔ اسی الٹا کیتا، چٹم مٹم بڑھیاں ورگے لگے۔ اوہ اگے اگے جاندا، پچھے پچھے بندہ لگ جاندا، اوہ بعد چ پتہ لگدا وی ایہہ ایہہ بندہ اے۔ بندہ ای سی ایہہ۔ ہاں جی، اونج ای ایہہ ذرا ایہنوں، مطلب جس طرح تہانوں دورہ پیندا نا اردو دا، اوہناں نوں زنانی ہون دا دورہ پیا ہویا اے۔ ہاں جی۔ تو گل ایہہ اے کہ ہن اسی آئیے اپنے مقصد دی گل ول۔ پاکستان چ ہن مینوں نظر آؤندا اے، مینوں اللہ دے گھر توں نا بھٹی صاحب بڑی ڈاڈھی امید ہو گئی اے کہ انشاءاللہ ہن پاکستان دے دن جیہڑے نا ایہہ پھر جان۔ بہتر آ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اوہ کہ میں کہنا کہ 12 سالاں بعد تے روڑی دی وی سنی جاندی اے۔ ہاں جی، ہن ساڈی وی شاید سنی گئی اے۔ اوہدی وجہ اے کہ جنرل صاحب نے کہیا کہ 17 سالاں توں فوج نوں انج نہیں سی کرنا چاہیدا، اسی غلطی تے ساں، سانوں اللہ وی معاف کرے، تے قوم کو وی دوسرے لفظاں کہیا کہ اسی ماڑا کیتا۔ ماڑا کیتا۔ ہن ایہہ اک چنگا پیغام اے، اک اچھا میسج دے کے، اک اچھی لائن آف ایکشن دے کے فوج نوں جا رہے نیں کہ آن والا سربراہ کم از کم اس سیاست توں اپنی جان چھڑائی رکھے۔ ہاں جی، ایہدے پنگے چ نہ پوے۔ ایہہ رہن دے سیاستداناں نوں، ایہہ جو مرضی کردے کردے رہن۔ ایہناں لئی وی ایہی درخواست اے کہ جناب ہن تسی وی ٹھیک ہو جاؤ۔ اج جیہڑے کم ہوئے نیں نا جی، اج دا دن میں سمجھنا اے کہ بڑا عید دا دن اے۔ اج نواں آیا آرمی۔ اج آرمی چیف وی اوہناں نے، مطلب ساڈے جیہڑے سپہ سالار ساڈی فوج دے جنرل عاصم منیر صاحب، لیفٹیننٹ جنرل عاصم منیر صاحب، اوہناں نوں اور کر رہے، اور بڑی بحث چل رہی سی کہ نہیں جی، ایہہ نہیں، ایتھے جناب رولے پے جانے نیں تے عمران خان نے صدر علوی نال، کیونکہ اک دن پہلے پتہ نہیں کی اپنا ابالا آیا ہوئے گا اپنا ایہناں نوں، عمران خان صاحب نوں، تے اوہناں نے آکھ دتا کہ اسی ذرا کھیلاں گے، اس کھل نال وی اسی کھیلاں گے۔ تو اسی بار کے بڑی گلاں اوہناں دی یاد آؤندیاں نیں، کرن نوں کردیاں نیں۔ کدی سائفر ہتھ چ پھڑ کے، پتہ نہیں ٹشو پیپر ای پھڑ لیا سی ہتھ چ تے لہرا تا، ہاں جی، کہ جی سائفر اے۔ تو بہرکیف اوہ کوئی نہ کوئی کھیل تماشا جیہڑا بنائی بنی رکھدے نیں، کیونکہ ایکچولی کھڈاری سی نا، اوہنوں ہر گل چ ای کھیل وچارے نوں نظر آؤندی سی۔ خیر، ہن ہویا کی کہ جناب ادھر وزیر اعظم نے، ہاں جی، چیئرمین جوائنٹ آف چیف سٹاف جنرل ساحر صاحب نوں، ساحر شمشاد صاحب نوں، اوہناں دا وی فیصلہ فرماتا تے آرمی چیف دا فیصلہ وی فرماتا کہ لیفٹیننٹ جنرل عاصم منیر انشاءاللہ ساڈے ملک دے حافظ قرآن اے بندہ، اللہ دے دین دے، اللہ دا قرآن ایہدے سینے چ، ایہہ انشاءاللہ ملک دا دفاع کرے گا اور ساری ملکی سالمیت نوں، ملک دے استحکام نوں اگے لے جائے گا انشاءاللہ۔ پاکستان دی آرمی نوں مزید ناقابل تسخیر، ویسے وی ساڈی آرمی اللہ دے فضل نال ہندوستان عددی اعتبار نال بڑا بھارا ہے نا۔ ہاں جی۔ پر اوہناں دیاں سلواراں گلیاں ہو جاندیاں۔ ساڈی آرمی ویکھ کے۔ ساڈی آرمی ویکھ کے، اس واسطے کہ ایہناں دی اوہناں چ اک فرق رہنا ہے کہ ایہناں نے رب دی رضا لئی لڑنا، شہادتاں لئی لڑنا۔ تے اوہناں نے کی کرنا ہے؟ جدوں اوہناں دا مقصود جغرافیہ ہوئے گا، زیادہ زیادہ علاقہ ہوئے گا، ہاں جی۔ لیکن ایہناں دا مقصود ایہہ ہے کہ اسیں ایہدیاں نظریاتی سرحداں دی وی حفاظت کرنی ہے پاکستان دی، تے جغرافیائی سرحداں دی وی حفاظت۔ یعنی کہ لا الہ الا اللہ جیہڑا ہے، ایہدی حفاظت وی ساڈی ذمہ داری ہے۔ تے ملک دا جیہڑا جغرافیہ ہے، یعنی سرحداں، ایدھر ایہہ بارڈر ہے، اودھر اوہ بارڈر ہے، اوہناں تے وی ڈٹ کے پہرے دیندے نیں۔ ڈٹ کے پہرے۔ ایہدے تے نا جی جیہڑا چنگا کم ہویا ہے کہ بڑا بہت ہی اچھا کہ اپنا علوی صاحب نے، ہاں جی، ناں پتہ تہانوں؟ عارف علوی صاحب ساڈے جیہڑے صدر نیں، اوہناں نے اوس سمری دی توثیق کر دتی، مہر لا دتی، ٹھاپا لا دتا کہ جناب ایہہ کم ٹھیک ہویا۔ پکا ہو گیا۔ اور تے جیہڑی اس توں وی وڈی خبر جیہڑی مینوں ملی ہے، جیہڑی مینوں بڑی چنگی لگی ہے کہ عمران خان نے جنرل عاصم منیر صاحب دی تعریف کیتی ہے کہ اوہ اک بہترین جنرل ہے۔ ہاں جی، جنرل ساحر شمشاد دی وی تعریف کیتی ہے، جنرل عاصم منیر صاحب دی وی تعریف کیتی ہے۔ ہن ایہہ گلاں جیہڑیاں نیں، ایہہ میرا خیال ہے کہ امن ول، شانتی ول، آشتی ول، محبت ول، پیار ول، ملک دی ترقی ول، استحکام ول، سالمیت ول، ہاں جی، معیشت دی بحالی ول ٹر پئے گی انشاءاللہ۔ جدوں بھراواں چ تریڑ نہ رہوے نا، تے فیر اللہ ستے خیراں کر دیندا ہے۔ ہن بھراواں چ تریڑ مک۔ ایتھے میں اج تہاڈے ہوندیاں، پہلے میں دعویٰ ایہہ کیتا سی نا 7 دن پہلوں کہ عاصم منیر صاحب انشاءاللہ آؤن گے تے جنرل، چیف آف آرمی سٹاف بنن گے۔ اللہ نے اوہدے چ وی اس فقیر دی، اسلام وچ پیشین گوئی تے بھٹی صاحب کرنا منع ہے۔ اللہ ہی جاندا ہے کل کی ہون والا ہے۔ لیکن ایہہ ہے کہ جیہڑی میرے دل دی ٹہنی دے اتے فاختہ بیٹھی ہے نا، اوہنے مینوں کہیا کہ کہہ چھڈ کہ جنرل منیر نوں، اس فقیر نے آکھیا، اللہ نے عزتاں رکھیاں، اج جنرل عاصم منیر ساڈا سپہ سالار بن گیا۔ Chief minister. ہن میں اگلی گل جیہڑی تہاڈے نال دسن لگا، ایہہ میں کوئی خبر نہیں بریک کرن جا رہا۔ لوک جی، یہ خبر جیو کو اعزاز حاصل ہے کہ اس نے بریک کی، یہ خبر دنیا ٹی وی بریک کر رہا ہے، ہمیں اپنے اعزاز کو ہم نے برقرار۔ اسیں کوئی خبر نہیں بریک کرن لگے تے نہ کوئی پریڈکشن کرن لگے آں، کوئی پیشین گوئی فرماؤن لگے۔ پیشین گوئی اسلام چ جائز نہیں۔ خبر بریک تے تد کرنی ہے جے میں ایس منجی توں اٹھ کے کتے باہر وی گیا ہاں اور کسے نوں ملیا گلیا ہاں۔ او اسیں تے اندر بیٹھے آں تے اسیں رب اگے۔ ہن میں ایہہ گل کرن لگا وی اگوں ہن جو مینوں ہوندا جو نظر آ رہیا ہے، میں وقت توں پہلے کہن ڈیا کہ میرا دل کہندا ہے کہ ہن نواز شریف تے شہباز شریف وی خیر سگالی دا مظاہرہ کر کے تے الیکشن دی تاریخ دے دین گے، انشاءاللہ دے دین گے۔ کیونکہ خاقان عباسی، شاہد خاقان بڑا ستھرا ساڈا وزیر اعظم رہیا کجھ دن، اوہ بندہ بڑی ٹھنڈی گل کردا ہے تے بڑی باتدبیر گل کردا۔ اوہنے کہیا کوئی ایسا کوئی وحی تے نہیں اتری کہ ادھر ادھر نہیں ہو سکدی تاریخ، ہو سکدی الیکشن پہلے وی ہو سکدے 4 دن۔ جدوں الیکشن دا سال نیڑے لگ جاندا ہے نا جی، تے دراصل اوہ الیکشن the period شروع ہو جاندا ہے۔ شروع ہو جاندا۔ ہن عمران صاحب نے کیونکہ اپنے لوکاں چ آخر جانا ہے، اینی دیر دا اوہناں نوں وچاریاں نوں کھپا کھپا کے، تروا تروا کے، اوہناں دیاں وچاریاں دیاں کھلیاں پیناڈول نال وی نہیں جانیاں تے نہ تے اوہ میفنامک ایسڈ، پونسٹان، اوہ وی کھادیاں گل نہیں بننی۔ تے اوہ وچارے اک دوجے کول کڈھواؤندے ہی ہونے اوتھے بہہ کے۔ ہاں جی۔ تے فواد چوہدری تے ایویں کہ ایتھے اسیں بستی بنا کے، ایتھے اسیں تھڑا لا کے، اوہ تھڑا کی لانا ہے، الیکشن دی تاریخ انشاءاللہ مل جانی ہے۔ میری ایہہ درخواست ہے تے میرے نال تسیں وی بھٹی صاحب اتفاق کرو گے کہ جے اوہناں نے اینا ساتھ دتا ہے نا کہ پنگا نہیں لیا، ایہناں وی چاہیدا ہن کہ ایہہ تاریخ الیکشن دی دے چھڈن۔ تے کوئی نہیں۔ اور اگوں جناب گل ایہہ ہے کہ ڈرن ڈران دی گل کوئی نہیں۔ جیہدے نال چار جی ہون گے، اوہ وی بہوے گا کرسی۔ اوہ وی بہوے کرسی تے، تے الیکشن اک واری فیر نا، اوہ فیر جیہا الیکشن، صاف ستھرا جیہا الیکشن کرا کے وکھا ہو جان۔ ایتھے اک گل میں جیہڑی مینوں فیر بھل جانی سی، اوہ میں کرنی ضروری سمجھنا ہے۔ جنرل باجوہ صاحب دے خطابات تے کچھ اعتراضات جیہڑے خان صاحب نے کیتے نیں، اوہدے نال فیر انج لگدا ہے کہ فوج نوں اور سیاست نوں، مطلب، آپس دے وچ ایویں الجھان دی کوشش کیتی۔ ایہہ ٹھیک نہیں۔ ایہہ آکھیا کہ 71 دے وچ ڈھاکہ دا جیہڑا سقوطِ ڈھاکہ ہویا، مشرقی پاکستان ساڈا، اک بانہہ ساڈے توں لتھ کے ڈگ پئی، تے اوہدی ذمہ داری اوہناں نے کہیا فوج تے آؤندی ہے۔ سیاستدان ہمیشہ ملک نوں متحد رکھدے نیں۔ میں سوال کرن لگا تے ویرو، ایہہ سارے وی لاگ چ آہ گل اگر تسی سن لئی تے تہانوں سچائیاں لبھ جانگیاں۔ لبھ جان، پتہ لگ جائے۔ جو پتہ لگ جائے کہ میں کہن کی لگا۔ دیکھو، اگر سیاستدان، اگر عوامی لیگ کیہدی، شیخ مجیب دی مخلص ہوندی اور ملک گیر جماعت ہوندی، اوہنوں دوناں صوبیاں چ الیکشن لڑنا چاہیدا سی کہ نہیں؟ لڑنا چاہیدا۔ مطلب، اوہنوں مشرقی پاکستان توں وی لڑنا چاہیدا سی تے مغربی پاکستان توں وی الیکشن لڑنا چاہیدا سی۔ نہ اوہنے لڑیا تے نہ بھٹو نے مشرقی پاکستان توں لڑیا۔ ہاں جی، اوہدی پارٹی نے وی اوتھوں الیکشن نہیں لڑیا۔ ایہدا مطلب ہے جیہڑی خرابی سی اوہ کنہاں دے ذہن چ واقع سی؟ فوج دے ذہن چ نہیں، سیاستداناں دے ذہن چ سی۔ تے اوہدا نتیجہ وی کی نکلیا؟ یا ایہہ نال اگر سٹی مٹی لا کے بھٹو نے کہیا کہ جناب ادھر مغربی پاکستان the game بھگا دیو، ہاں جی، اور نتیجتاً مطلب فوج نوں رسوا کرا دتا۔ فوج کیہدے ماتحت ہوندی ہے بھلا؟ پتہ تہانوں بھٹی صاحب؟ وزیر اعظم دے ماتحت ہوندی ہے، یا جیہڑا اس وقت حکومت دا سربراہ ہوندا ہے۔ تے سربراہ کون سی اس ویلے؟ یحییٰ خان۔ یحییٰ خان۔ ہن یحییٰ خان نوں بھٹو نے دباؤ پایا کہ جناب جیہڑا ڈھاکے جائے گا نا، مطلب اوہنے، مجیب نے آکھیا سی کہ ڈھاکے دے وچ قومی اسمبلی دا پہلا اجلاس کتھے ہوئے گا؟ سیٹاں کیہدیاں زیادہ سی؟ مجیب دیاں زیادہ سی، شیخ مجیب دیاں۔ تے حق وی ایہی بندا سی۔ فیر ملک کیہنے توڑیا؟ مجیب نہیں توڑیا، بھٹو نہیں توڑیا، سیاستداناں نہیں توڑیا۔ ایہہ گل جیہڑی چبھدی بڑی ہے، پیپلیاں نوں وی بڑی چبھے گی، زرداری دی وی تنبی جیہڑی ہے اوہنوں گلی ہو جائے گی بھئی ایہہ کی کہہ تا۔ حقیقت ایہہ ہے، اگر ایسا نہ ہوندا تے ایہہ کیہنوں نہیں سی پتہ کہ ایہہ 90,000 جوان جیہڑا ہے جدوں سرنڈر کرے گا تے اپنے ملکاں چ اپنیاں اولاداں نوں جا کے کی منہ وکھائے گا، اپنے وطن دے وچ کیہڑے چہرے لے کے جان گے۔ اور مینوں تے اوہ گانا دسیا اک فوجی بندے نے کہ جیہڑا قید وچ سی، اوہنے میرے اک سجن نوں دسیا کہ اسی اودوں مردے جانے ساں جدوں اوہ گانا لایا ہوندا سی اوہناں نے، کی بھلا؟ کہ معاف کیا جائے یا چھوڑ دیا جائے، بول تیرے ساتھ کیا سلوک کیا جائے۔ ساڈے قیدیاں نوں ایہہ گانا لا لا کے، ایہہ ہسن والی گل نہیں، رون والی گل ہے بھٹی صاحب۔ مطلب ساڈے جوان جیہڑے بے بس سن، جنہاں نوں غیر مسلح کر دتا گیا، ہاں جی، بہت سارے ساڈے جواناں نے اپنا اسلحہ پانی پونی سٹ دتا، ضائع کر تا کہ دشمن دے کم نہ آوے۔ ہاں جی، تے ایہہ ساریاں جیہڑیاں کھیڈاں، ہن وی اگر فوج اپنی ذمہ داریاں پوری کرے، سیاستدان اپنیاں ذمہ داریاں سمجھن تے ملک نوں اگے لیان۔ اوہ بڑا ہی تسی بھٹھا بھا لیا ساریاں نے، بیڑا غرق کر دتا ہے۔ ہن بندے دے پتر بن جاوو۔ ایہہ قوم ساری عمر مقروض ہی مرے گی تے اللہ دے ہاں تسی جواب کی دیو گے؟ سنے فوجی تے سنے سیاستدان، کی جواب دیو گے؟ کی جواب دیو؟ تے تسی اگر اپنے اپنے محکمے چ، اپنی اپنی حدود دے اندر، مطلب جیہدا کم گھر چ بوکر پھیرنا، اوہ بوکر پھیرے، جھاڑو دیوے، صفائی کرے۔ جیہدا کم کچن دے وچ، اوہ کچن سوارے۔ ہاں جی، جیہدا کم میرے ورگوں بابیاں دا کم ہوندا ہے کہ اوہ بوہے اگے پہرا شہرا دین بھئی گھر آؤندا کون ہے، جاندا کون ہے، پتہ شتہ رکھن، آئے گئے نوں بیٹھک آباد رہوے۔ تے اس ملک دی وی شالا بیٹھک آباد رہوے۔ اللہ تعالیٰ اس ملک جدوں پروہنے آؤن باہروں، ترکی توں، ساڈے سجن چائنا توں، ساڈے سجن سعودیہ توں، اور سانوں مڑ کڑ کے مسلم امہ نوں اپنی نوں کھڑی کرنا ہے۔ بھٹو نے جیہڑا چنگا کم کیتا سی نا، اوہ وی میں ایتھے ذکر کر دیواں۔ اوہنوں آخر تے سمجھ آ گئی کہ جدوں تکر ایہناں نے، جنے ملک نے غیر مسلم ممالک، ایہناں نے اپنی اک اکٹھ بنایا ہے نا you N او دے سر تے۔ ہاں جی۔ اور اوہدے تے کچھ بندے وی بیٹھے جنہاں کول ویٹو پاور ہے، اوہ جیہڑی گل کر رہے نیں کہ ایہہ نہیں ہو سکدی تے اوہ نہیں ہو سکدی۔ اوہ کہندے نہیں ہو سکدی کیونکہ ویٹو پاور ہے اوہناں کول۔ Veto power. ہاں جی، جرمنی کو ویٹو پاور، فرانس کو ویٹو پاور، انگلینڈ کو ویٹو پاور، امریکہ کو ویٹو پاور، چائنا کو ویٹو پاور، رشیا کو ویٹو پاور۔ تے ایہہ بدمعاشی ہے نا۔ بئی سچی گل وی ہووے تے جیہڑا مرضی انج کر کے اپنی ڈھوئی آن کر لوے تے کہوے میں نہیں مندا۔ تے ہن موقع آ گیا ہے کہ اودوں بھٹو نے سوچیا کہ اسیں اسلامی ممالک دا کنسورشیم بنا لئیے۔ مسلمان ملکاں نوں اللہ نے بڑی دولت دتی، اگر ایہہ اپنی ساری دولت اپنے تے خرچ کرن تے ایہناں تے ستیں خیراں نیں۔ ایہہ قرضے قرضیاں دیاں لعنتاں چ گرفتار ہوئے توں بچ جان گے۔ لیکن اوہ اک گل اوہ جو کوئی کہہ بیٹھا سی، جدوں کوئی کہہ بیٹھے نا سخت گل ہے، تے فیر ظاہر ہے امریکہ ایڈا چنگا نہیں، اوہدے حکمران ایڈے چنگے نہیں۔ اوہ بھٹو نے کہیا سی سفید ہاتھی امریکہ نوں، تے اوہناں نے فیر کہیا بئی انج نہیں کریدا، جد پتہ وی اندر گلاں ہو رہیاں۔ فون تے لگا ہاں میں۔ تو میں جی گھر ذرا جھڑ پائی اے، مطلب اوہ وی، مطلب ایہہ نہ کہنا کہ یار بڑا ہی بد اخلاق ہے۔ اصل گل ایہہ کہ جدوں اندر پتہ ہے کہ اک ریکارڈنگ ہوندی پئی ہے، ساڈی ریکارڈنگ ہے جیہدی، اسیں کوئی سٹوڈیو وچ تے نہیں بیٹھے، تے منجی تے بیٹھے آں۔ دیسی جیہا پروگرام ہے، بابے دا ڈیرا ہے۔ بابے دا ڈیرا ہے۔ بابے دا ڈیرا ہے تے اوتھے فیر مطلب گپ شپ ہوندی پئی ہے۔ تے میں کی گل کردا پیا سی بھٹی صاحب، آخری گل کی کردا پیا سی؟ ایہہ جیہڑے ایہناں ملک، ایہہ سیاستداناں آپس وچ نہیں لڑنا چاہیدا ملک۔ نہیں، میں ایہہ گل کر رہیا بئی کنسورشیم بنا کے مسلماناں دی دولت مسلماناں تے استعمال ہوئے، خوشحالی آ جائے۔ ہاں جی۔ ایہہ کم بھٹو نے چنگا کیتا، پر اوہ کہہ بیٹھا سی امریکہ نوں سفید ہاتھی۔ تسیں گل بھل جاندے ہو، آخری گل سفید ہاتھی دی۔ اوہناں نے کہیا اسیں تینوں درس عبرت بنا داں گے۔ لیکن اک گل ایہہ وی ہے، اک پاسے تے ایہہ گل ہے کہ ایہنے امریکہ نوں سفید ہاتھی آکھیا بھٹو صاحب۔ دوجی گل ایہہ وی ہے کہ اگر اوہ ملک نوں بچاؤنا چاہندا، علیحدہ نہ کرنا چاہندا، تے مجیب نوں اقتدار دے دیندا تے شاید اج ملک اکٹھا ہوندا۔ ایہدی وی تے سزا ملنی سی نا۔ ہاں جی۔ ہن باقی آخری گل میں صحافیاں دی کرنا واں بئی عمران نوں تے ہن مسئلہ کوئی نہیں ہویا۔ لیکن کل ہووے پتہ نہیں۔ میں ہور گل کرن لگا۔ نہ علوی صاحب نوں مسئلہ ہویا۔ مسئلہ ہوندا ہے جنہاں وچاریاں نوں، مطلب، جنہاں دا کل کوئی تعارف ہی نہیں سی۔ سمی ابراہیم صاحب نوں بڑا مسئلہ ہے وچاریاں نوں۔ ہاں جی، صدیق جان صاحب نوں بڑا مسئلہ ہے۔ مخدوم شہاب الدین وچارے نوں، منڈے نوں کل کل کے بولدا وچارا، پتہ نہیں کتھوں کتھوں ٹل لا کے نا تے باہر کڈھدا گل۔ باہر کڈھدا۔ فیر اطہر کاظمی صاحب نیں، ایہناں دے جنے کی بورڈ واریئر، یوٹیوبر، میرے ورگے وچارے ولاگر، ایہناں نوں بڑا ہی مسئلہ ہے۔ ہاں جی، تے باقی جیہڑے سنجیدہ صحافی، کوئی وی سنجیدہ بندہ اس گل تے خوش ہی ہوئے گا۔ آہ پانی تے پیاؤ ذرا مینوں گھٹ، مینوں ہچکی فیر لگ گئی ہے۔ اوہ مطلب اوتھے جیہڑے بیٹھے ٹی وی چینلاں تے، اوہناں دا کپ وی بڑا سوہنا ہوندا ہے، کوئی 2-4 ہزار روپے دا بھاویں کپ ہی ہووے۔ نال چسکی لا۔ تے ساڈا جیہڑا ہے، ایہہ ڈونگھا سٹیل والا، ہاں جی، اوہ لوکی کہندے سٹیل نال ٹی بی ہو جاندی ہے، پر سانوں تے کوئی نہیں ہوئی۔ ایہہ پنڈاں والا ہے۔ دیسی پروگرام ہے۔ تو گل ایہہ ہے کہ ایہناں صحافیاں نوں ذرا ہن چین لینا چاہیدا ہے، کیونکہ ہن صابر شاکر، ہاں جی، اور صدیق جان، مخدوم صاحب اور ایہہ سارے، ہن بھائی چین کرو۔ اگر تسیں لیڈرشپ نوں مندے ہو تے ہن اپنی لیڈرشپ دے نہ دوالے ہو جانا کہ عمران بزدل نکلیا۔ نہیں، عمران بزدل نہیں نکلیا۔ میرا خیال ہے اوہنوں ایہہ سمجھ آ گئی کہ اگر اسیں واقعتاً، اور مینوں انج لگدا ہے کہ نواز شریف دا کوئی پیغام عمران تک پہنچیا ضرور ہے۔ جیہڑی میں ایہہ امید نال گل کرنا نا کہ الیکشن دی تاریخ ہن دے دتی جائے گی، ایہہ اوسے طرح ہی گل ہے جس طرح میں 7 دن پہلے آکھیا سی کہ 99.99% کون بنے گا آرمی چیف؟ عاصم منیر۔ جناب، لیفٹیننٹ جنرل عاصم منیر آکھو نا۔ عاصم منیر انج ہے کہ کوئی گلی ڈنڈا کھیلدا ہویا بندہ ہے۔ ساڈا سپہ سالار ہے، توں اپنے ابے نوں کی کہنا ہوندا؟ ناں توں پکارنا نہیں نا، اوہنوں عزت نال پکارنا ہے۔ تے لیفٹیننٹ جنرل عاصم منیر صاحب جیہڑے نیں، اوہ ساڈے سپہ سالار نیں۔ تے ہن صحافی صوفی سارے چین لین تے اج رات ذرا ڈٹ کے سوں جان، بھاویں ٹرینکولائزر لے کے سوں جان۔ ہاں جی، ایویں نا عمران دے دوالے نہ ہو جان تسیں۔ تہاڈی تے مورت نہیں آؤن دئی وچ، میرے ہی وچ آن دیا۔ ہاں جی، ہاں جی۔ تے تسیں تے نظر نظر کوئی نہیں آؤندے پئے۔ تو نیڑے تسی بہندے نہیں، پتہ نہیں تہاڈا اینگل ہی ایسا ہے، فیر تسی ایہنوں اوتھے رکھ لو، شاید تسی آ جاندے، پر تسی نہیں، تہاڈی تار چھوٹی ہے۔ ساڈا سارا کجھ چھوٹا ہی ہے۔ تو خیر، اللہ جی، یار، تسی ہور پاسے نہ لے جانا، بھٹی صاحب، خدا دا خوف۔ دل تے نہیں لے آئی۔ دل تے نہ لا لینا گل نوں، ہاں جی۔ تے لو جی، میں ساریاں گلاں اپنے ولوں کرن دی بڑی کوشش کیتی تے دعا کرن دی ایہہ ہے وی اللہ جی، اسی ماڑے ہاں، ساڈے عمل چنگے نہیں، گناہگار ہاں، اور ساڈے گناہ دی شامت وچ ہی ساڈے تے حکمران اوہو جیہے آ جاندے نیں۔ تے اللہ جی، ہن اسی توبہ کرنے ہاں تے ساڈی توبہ دا ایہہ سانوں اینا کو ریوارڈ، اینا کو اجر، اینی کو رحمت کر دیو کہ ساڈے ہن دن پھیر دیو، سانوں قرضیاں توں نجات دے دیو، ساڈے جمن والے بچے مقروض نہ ہون۔ آمین۔ ایہہ گلاں دے نال ہی نا جی، اسی سجناں کولوں اجازت اگر کہو تے لے لئیے کہ کوئی ہور گل تہاڈے ذہن چ آؤندی ہے تے ہن کر لو، بابا بیٹھا ہے۔ نہیں، لے لئیے فیر انشاءاللہ۔ لے لئیے تے فیر اگلے وی لاگ چ اسی انشاءاللہ فیر کہانی کراں گے۔ تے بیلیو، تسی سارے وی نا جتھے جتھے وسدے ہو، اوتھے تہاڈے نال دے ہمسایہ اگر پی ٹی I دا ہے، اودھر دا ہمسایہ اگر نواز لیگ دا ہے، تے ایہہ جیہڑا آپس دے وچ اسی گھراں چ کندھاں مار لئیاں نیں اور دلاں چ کندھاں مار لئیاں، ایہناں نوں ڈھاہ دیو۔ ایہدا فائدہ کوئی نہیں۔ ایہدا کوئی فائدہ نہیں کہ فرد قائم ربطِ ملت سے ہے تنہا کچھ نہیں، موج ہے دریا میں اور بیرونِ دریا کچھ نہیں۔ کچھ نہیں ہے۔ ایسے مین سٹریم دے وچ، قومی دھارے چ سارے آ جائیے، جپھیاں پا لئیے، اپنے بھرا ہو، ویر ہو، سجن ہو، متر ہو، بیلی ہو، تے ایویں فلانا، فلانا ہائے ہائے، فلانا ہائے ہائے۔ ہن ہائے ہائے دی سیاست چھڈ کے واہ واہ دی سیاست کرو۔ واہ واہ، اور ایہدے چ کامیابی۔ ایہدے چ ہی کامیابی ہے۔ تے نعرہ ماریے جی فیر۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ ہن نعرہ میں تہانوں، نعرہ، چلو تکبیر اچھی گل ہے، اللہ دی کبریائی تسی بیان کرتی۔ مینوں تے انج ہی لگا تسی میلاد شریف تے آئے ہو۔ تے خیر، میلاد شریف وی ماڑی گل نہیں۔ تے مولود جو رسالت مآب صلی اللہ علیہ وسلم دی ولادت کائنات دا بہت بڑا اک دن سی، لیکن اس توں وی وڈا دن سی جس دن ساڈا نبی سانوں چھڈ کے رب کول ٹر گیا۔ اوہ دکھ والی گل وی ہے۔ تے ہن جناب نعرہ ایہہ ہے کہ پاکستان زندہ باد، عوام پاکستان پائندہ باد، اور افواج پاکستان دے اسی تابعدار ہاں، اوہدے نال کھڑے ہاں، سیسہ پلائی ہوئی دیوار بن کے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جیوندے رہو، وسدے رہو، راضی رہو۔ کھیلدے رہو۔